ویکھن تے سنن والے دوستاں، بیلیاں، بھراواں نوں السلام علیکم جی۔ مولا تہانوں سلامت رکھے، وسدے رہو۔ جناب باسط علی صاحب، تہاڈا شکریہ جی، تسی سانوں فالو کیتا، سبسکرائب کیتا، مولا تہانوں سلامت رکھے۔ ڈاکٹر معید پیرزادہ اپنے ہک وی لاگ دے وچ انکشاف کریندا ہے کہ اس نوں ہک تگڑی کمپنی دے تگڑے افسر نے اس دے نال ہک لسٹ شیئر کیتی کہ جس دے وچ پورے پاکستان دے وچ پاکستان تحریک انصاف ہک واضح اکثریت دے نال جتدی ہوئی نظر آندی ہے، جس دے وچ او دسیندا ہے کہ صوبہ پنجاب دے وچ ٹوٹل قومی اسمبلی دی جیہڑی نشستاں ہن، او ہے نے 141، اس دے وچوں پاکستان تحریک انصاف 120 سیٹاں جتن دی صلاحیت رکھدی ہے۔ کے پی کے دے وچ 45 قومی اسمبلی دی نشستاں ہن، جس دے وچوں پاکستان تحریک انصاف، پی ٹی I, Imran Khan 40 سیٹاں جتن دی صلاحیت رکھدی ہے۔ بلوچستان دے وچ 16 سیٹاں ہن، نشستاں ہن قومی اسمبلی دیاں، جس دے وچوں پاکستان تحریک انصاف اٹھ ایم این اے، اٹھ نشستاں جتن دی صلاحیت رکھدی ہے۔ سندھ دے وچ 61 سیٹاں ہن، جس دے وچوں حیدرآباد تے کراچی دے وچ پاکستان تحریک انصاف 20 سیٹاں جتن دی صلاحیت رکھدی ہے۔ ایہہ او سیٹاں جنہاں دے اُتے براہ راست الیکشن ہونا ہے تے کم از کم تے محتاط اندازہ تے ذرائع تے سروے دا جیہڑا استعمال کیتا گیا، او ایہہ رزلٹ نکلے۔ اس توں سیٹاں ودھ وی سکدیاں ہن اور اسے بنیاد تے اگر پاکستان تحریک انصاف ہک واضح اکثریت دے نال جتدی ہے تے او جیہڑیاں مخصوص نشستاں ہن، او وی پاکستان تحریک انصاف دے حصے چ آ سکدیاں نے۔ ایہہ او سروے، او ذرائع جیہڑا کمپنی استعمال کیتا ہے تے کمپنی واسطے ایہہ ہک بڑی وڈی مصیبت ہے۔ کمپنی کوشش کر رہی ہے کہ پاکستان تحریک انصاف نوں 80 توں 90 دے درمیان نشستاں دیون دی، اور ایہہ ناممکن ہے۔ ایہہ انہاں دے واسطے ہک بڑی وڈی مصیبت پئی ہوئی ہے۔ اسے واسطے انہاں دی کوشش ہے کہ الیکشن نہ کرواون دی۔ 17 درخواستاں تاں الیکشن کمیشن نوں موصول ہو گئیاں کہ الیکشن نہ کراؤ، اور نون لیگ وی درخواست دے دتی ہے اپنے پیارے جج، نون لیگی جج جسٹس عامر فاروق نوں الیکشن نہ کرواون دی۔ ایہہ وجہ ہے کہ الیکشن نہ کرواون۔ لوگ وی انتظار وچ ہن، اج نہیں تاں کل، کل نہیں تاں پرسوں آخر الیکشن ہوونے ہن تے اساں انہاں نوں ایہہ رزلٹ دیونا ہے، اساں انہاں نوں ایہہ سرپرائز دیونا ہے، جیہڑا 16 سال، 16 مہینے، 2 سال انہاں سانوں رزلٹ دتے ہن، اساں وی اس نوں ایہہ رزلٹ دیونا ہے۔ تے او ہک مردے اکھاڑ چیف جسٹس ساڈا جسٹس فائز عیسیٰ، اس نوں پچھلے مردے تے یاد آ گئے ہن، پرویز مشرف تے بھٹو ایہہ یاد آ گئے ہن تے اج دے حالات اوہدے سامنے بالکل کوئی نہیں۔ ایہہ اوہ چیف جسٹس ہے جس آکھیا ہے کہ 8 فروری نوں الیکشن جیہڑے ہوونے نے پتھر تے لکیر ہن، انشاءاللہ ضرور ہوسن۔ تے اگر کوئی نوں کوئی ڈاؤٹ وغیرہ ہے تو او اپنے گھر وچ بہہ کے اپنی بیوی دے نال اس بارے ڈسکس کرے، میڈیا تے کرن دی ضرورت کوئی نہیں۔ او ہن او چیف جسٹس جیہڑا او ہن مردے ہی اکھاڑے تے الیکشن اوہدے وس دا کم نہیں۔ مینوں دیوو اجازت جی، اگلی ویڈیو۔ او سچے، ہک ہور بندے ایہہ دعویٰ کیتا ہے کہ ساڈی جیہڑی ہے 95% عوام او ساڈے اُتے بالکل مطمئن ہے۔ جناب، ایہہ ہک صارف لکھدا پیا ہے کہ ایہہ گل تساں اپنے ٹویٹر اکاؤنٹ تے، فیس بک اکاؤنٹ تے، یوٹیوب تے یا انسٹاگرام تے لکھو چا تے کمنٹ the option کھلا رکھو تے وت اس دے وچ کمنٹ پڑھو تے تہانوں پتہ لگے کہ تہاڈی مقبولیت 95% ہے یا 99% ہے۔ مینوں دیوو اجازت، اللہ حافظ۔